السلام علیکم، میں علی اصغر تاج۔ مینوں امید ہے سب میرے دوست خیر و عافیت دے نال ہون گے۔ پیارے دوستو، میں اپنے چھت دے اتے چھوٹا جیہا اک کچن گارڈن بنایا ہے تے میں چاہنا واں کہ اپنے دوستاں نوں وی اوہ میں سارا کجھ وکھاواں، جیہڑے میرا ایکسپیرینس ہے اوہ میں اپنے دوستاں دے نال شیئر کراں۔ تے آؤ، میں تہانوں دساں کہ میں کی کجھ لگایا چھت دے اتے۔ سب توں پہلاں تے ایہہ میں تہانوں دسدا واں کہ اسی جدوں فروری دا مہینہ سی تے فروری دے مہینے دے وچ ایہہ جیہڑیاں مرچاں سن، مرچاں دے پودے لگائے سن۔ اک بیگ ایہہ وے، دوسرا، تیسرا، یعنی کہ ایہہ جیہڑے تن بیگ نیں، ایہناں دے وچ جیہڑیاں ہوندیاں نیں ساڈیاں سبز مرچاں، اوہ لائیاں نیں۔ اور سبز مرچاں جیہڑیاں نیں اوہ ماشاءاللہ ہو پئیاں نیں۔ اور ایہہ تسی ویکھ رہے ہووو گے کہ ایہہ ویکھو، ایہہ سبز مرچاں لگیاں نیں۔ ایہہ کیونکہ جیویں جیویں ایہہ وڈیاں ڈیلی ہوندیاں نیں، لوکی ایہہ مرچاں ایہہ لگدیاں نیں تے ایہدے نالوں جیہڑے گھر والے نیں اوہ مرچاں اتار کے تے سالن دے وچ پا لیندے نیں یا گھر دے وچ جیہڑا وی سبزی وغیرہ بناندے نیں یا کھانا تیار کردے نیں، اوہدے وچ استعمال کر لیندے نیں۔ ایہہ ویکھو، ہن ماشاءاللہ مرچاں نکل آئیاں نیں، لگیاں نیں مرچاں۔ اور ایہہ جیہڑے تن ساڈے بیگ ہیگے نیں، ایہہ بنائے نیں اسی، مرچاں دے میں لائے سن۔ اور اگے جیہڑے تن بیگ نیں، یعنی کہ اک ایہہ بیگ، ایہہ دوسرا ایہہ اور تیسرا بیگ ایہہ، ایہدے وچ میں لائے سن شملہ مرچاں۔ اور شملہ مرچاں وی تسی ویکھ رہے ہووو گے کہ ایہہ ویکھو، شملہ مرچاں وی لگ گئیاں نیں ماشاءاللہ۔ اور ایہہ ویکھو، شملہ مرچاں وی لگ گئیاں اور ہور وی بہت سارے جیہڑے اوہدے پھل نیں، پھل وی نکلے ہوئے نیں۔ اور اس توں علاوہ تسی ایہہ ویکھو، ایہہ جیہڑا ایہنوں وی دو تن دانے لگے ہوئے نیں۔ اک ایہہ دانا لگا ہویا ہے اور دو ایدھر لگے ہوئے نیں اور اوہ پچھے وی اک لگا ہویا ہے مرچاں دا۔ یعنی کہ اک اک بیگ دے وچ چار چار پودے لائے نیں، چار ایہدے چ لائے نیں، چار ایہدے تے چار ایہدے چ، یعنی کہ 12 پودے جیہڑے نیں اوہ شملہ مرچاں دے اور 12 پودے جیہڑے نیں اوہ ساڈیاں جیہڑیاں عام سبز مرچاں ہوندیاں نیں اوہناں دے۔ اور اس توں علاوہ لگائے سن بینگن۔ بینگن میں تہانوں دسدا واں، ایہہ ساڈے ایہہ بینگن نیں۔ ایہہ میں پنیری منڈی دے وچوں پنیری لیا کے لائی سی اور ایہدے وی جیہڑے بینگناں دے جیہڑے پھل نیں، ایہہ نکلنے شروع ہو گئے نیں۔ دیکھو، ایہہ چھوٹے چھوٹے ایہہ پھل جیہڑے نیں، ایہہ بندے پئے نیں اس ٹائم تے۔ مینوں امید ہے کہ ہور 10-15 دناں تک ایہہ وی پھل جیہڑے نیں اوہ آ جان گے۔ اس توں بعد ایہہ ٹماٹر نیں۔ ایہہ ٹماٹر وی کتے دو چار دانے لگے ہوئے نیں۔ اور ایہہ جیہڑا ہیگا، ایہہ جیہڑا بکسا، ایہدے وچ میں مٹی پا کے ایہہ پودینہ لایا ہے۔ اور جس ویلے وی سانوں ضرورت پیندی ہے کوئی قہوہ وغیرہ بنان دی، ایہدے وچوں اسی پودینہ اتار کے، پودینہ دے جیہڑے پتے نیں، ایہہ اتار کے ایہدا قہوہ بنا لئی دا اور بڑا خوشبودار ایہدا قہوہ بندا ہے۔ اور میں اس چیز دا اک اندازہ لا کے ویکھیا ہے کہ جیہڑا اسی بازاروں لے کے آنے آں قہوہ، بازاروں، سوری، بازاروں جیہڑا اسی لے کے آنے آں پودینہ، اوہدی خوشبو اینی نہیں ہوندی۔ اور جیہڑا اسی گھر لگایا ہوندا ہے پودینہ، اوہدی خوشبو بڑی زبردست ہوندی ہے۔ پتہ نہیں ایہدے وچ کی کوئی راز ہیگا ہے۔ اور دوسری گل ایہہ ہیگا ساڈا کجھ پودے جعفران دے۔ ایہہ جعفران مینوں کسے دوست نے دتا سی تحفہ، میں ایہدے وچ لگا دتے تے ہن تے ماشاءاللہ ایہدے بلب کافی سارے ہو گئے نیں۔ اور تسی ایہہ ویکھو، میرا چھوٹا جیہا باغیچہ۔ اچھا جی، ایہدے وچ میرا نا کوئی جیہڑے لوک پہلے توں لگا رہے نیں، کچن دے حوالے دے نال چھوٹیاں چھوٹیاں جیہڑیاں چیزاں اگا رہے نیں، اوہناں نے جیہڑا مینوں مشورہ دتا سی، اوہ ایکسپیریمنٹ میں وی کیتا ہے اور اوہدے اتے عمل کیتا ہے اور اوہدا کافی اچھا رسپانس آیا ہے۔ دو چیزاں کسے دوست نے دسیاں سن۔ نمبر 1 تے اوہناں نے آکھیا سی کہ جیہڑی چائے دی پتی ہوندی، تسی گھر دے وچ جیہڑی چائے استعمال کردے ہو اور جیہڑی پھوک ہوندا ہے، اوہدے وچوں جیہڑا اوہدی ویسٹ نکلدی چائے دی، تسی اوہنوں دھو کے سکا لوو، سکا کے تے اوہدی جیہڑی جس ویلے اوہدا بورا بن جاوے تے اوہ تسی اپنے پودیاں نوں پایا کرو۔ میں اوہ پودیاں دے وچ استعمال کیتا اور بڑا زبردست اوہدا رزلٹ آیا۔ دوسری گل کہ جیہڑا اسی گھر دے وچ فروٹ وغیرہ کھانے آں، کیلے وغیرہ کھانے آں، خاص طور تے جیہڑے کیلے نیں، اوہناں نوں جیہڑا اک اسی بالٹی دے وچ پا لینے آں اور بالٹی دے وچ جیہڑا پانی اے، اوہ جیہڑا بالٹی والا پانی اے، اوہ اسی جیہڑا ایہناں پودیاں نوں جیہڑا نا دئیے تے اوہدا وی بڑا زبردست جیہڑا نا رزلٹ نکلدا اے۔ اور تیسری گل جیہڑی اے، اوہ جیہڑا خشک گوبر ہوندا اے، خشک گوبر نوں لے کے اک بالٹی چ پا کے اوہدا جیہڑا پانی اے، اوہدا پانی وی تسی پودیاں نوں پا سکدے او۔ خدانخواستہ اگر کوئی پودیاں نوں بیماری آؤندی اے یا اوہدے پتے پیلے ہونے شروع ہو جاندے نیں یا کوئی کیڑا وغیرہ لگ جاندا اے، تے اوہدے اتے تسی جیہڑی ہلدی ہوندی اے، جیہڑی کچن دے وچ اسی ہلدی استعمال کردے آں، اپنے سالن دے وچ اسی ہلدی استعمال کردے آں، اوہدی جیہڑی سپرے وی اسی کر سکدے آں۔ سپرے اسی کیویں کراں گے؟ جس طرح ساڈے کول اوہ شاور ہوندا اے نا، جیویں کپڑے استری کری دی تے اوہ شاور ہوندا اے، اسی پانی دا چھڑکاؤ کردے آں۔ اسی اک بوتل دے وچ، لیٹر، 1.5 لیٹر دی اسی بوتل لئیے، بوتل دے وچ 1 چمچہ، 1.5 چمچہ اسی ہلدی دا پائیے اور اوہنوں چنگی طرح مکس کرن توں بعد اسی جیہڑی سپرے اسی اپنے پودیاں دے اتے کر سکدے آں اور ساڈے جیہڑے پودے نیں اوہ جیہڑے نیں مختلف جیہڑیاں بیماریاں نیں اوہناں توں جیہڑے نیں اوہ محفوظ رہندے نیں۔ شکر الحمدللہ، میں تے ایہہ جیہڑے نیں دو تن ایکسپیریمنٹ کیتے نیں تے جیہڑے میرے پودے نیں، میرے پودے تہاڈے سامنے نیں۔ علی اصغر تاج نوں اجازت دیو، نویں ویڈیو نال فیر تہاڈی خدمت چ حاضر ہوواں گا۔ السلام علیکم۔